نہ گل نہ بات نہیں، جی میں شوق اور پیار اور ولولے دے نال سارا جلسہ ہی کرا رہے ہیں۔ نیڑے نیڑے ہو جاؤ ماشاءاللہ، احادیث دے اندر نیڑے ہو کے بہن دیاں بھی فضیلتاں ہوندیاں نے الحمدللہ۔ باہر ساتھی ٹھنڈ چ بیٹھے نے وہ تاکہ اندر آ جان، قریب قریب ہو جاؤ۔ جڑے بزرگ نے وہ تو دیواراں دا سہارا لے لین، جوان بندیاں واسطے تے نیڑے۔ شاباش شاباش، اللہ تعالیٰ سارے نوں جزائے خیر دے۔ بڑے اختصار دے نال چند گزارشات تواڈے سامنے رکھاں گا۔ الحمدللہ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا اللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے، صلی اللہ علیہ وسلم۔ دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے، نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے، خدا سے بھی ملاتا ہے محمد نام ایسا ہے، انہی کے دین سے پائی فقیروں نے بھی شہنائی، جہنم سے بچاتا ہے محمد نام ایسا ہے، دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ مالک اللہ واسطے۔ عزیز ساتھیو، بڑے اختصار دے نال جو آیت میں تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے، اللہ فرما رہے نے کہ بے شک میں بھی اور میرے فرشتے بھی آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے درود و سلام دیاں بارشاں بھیج رہے ہیں۔ وہ کتنا عظیم عمل ہوئے گا اور وہ پھر بندہ کتنا عظیم ہوئے گا کہ کوئی عبادت نہیں، کوئی ایسا عمل نہیں جڑا اسی کردے ہوئیے تے نال اللہ بھی کردے ہون، لیکن درود ایک ایسا عمل ہے کہ جیڑا اللہ نے سانوں بھی حکم دیتا ہے تے حکم اس انداز اندر دیتا ہے کہ کائنات دے لوگوں اس عمل نو معمولی نہ سمجھا جے
اے عمل میں ساری کائنات دا بادشاہ بھی کر رہا ہوں. سبحان اللہ. فرمایا عام عمل نہیں. تے اگلی گل او کنیاں شاناں والا ہوئے گا کہ جدے اتے درود و سلام ساری کائنات دا رب بھیج رہا ہے. سبحان اللہ سبحان اللہ. سونےو اے آیت پڑھ کے اے حدیث سنان دا مقصد ہے وے کہ جڑا انیاں شاناں والا نبی ہے انہوں چھڑ کے پھر کوئی ہور امام لبنا چاہیدا. گاج کے بولو لبنا چاہیدا. اینا سونا پیر چھڑ کے پھر کوئی ہور پیر بھی لبنا چاہیدا. پھر کوئی ہور محدث بھی لبنا چاہیدا نہیں. ایتھے سارے جھگڑے موک جاندے نے. آؤ ذرا نبی پاک علیہ السلام دے اس مقام نو سمجھن دی کوشش کریے کہ اللہ نے اتنا اعلیٰ مقام دیتا ہے. او دے باوجود اسی در در دیاں ٹھوکراں کھاندے پھریے. در در تے جا کے پیر امام اور بزرگ تلاش کردے پھریے. نا پیاریا آ ایک فقیر دعوت دے کے جان لگا ہے. آؤ ذرا رب دے قرآن نو سماعت فرمانا. تیرے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ نے قرآن بنا کے نازل فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. فرمایا ان پیارا نبی ہے, انہی شانہ والا نبی ہے, انہیں مقام والا, انہی عظمت والا نبی ہے. اور یار انہیں سونے نبی نو چھڑ کے پھر کیوں در در دیاں ٹھوکراں کھانا پھرنا ہے. ایڈے پیارے امام نو چھڑ کے پھر کیوں در در تے امامہ دا متلاشی ہے. کنی شانہ والا مینو بابا جی سمسام یاد آگے اور فرماندے نے حضور دا جواب نہیں جواب رہن دے. کہہ دے ایک باری سارے ذرا ایک باری مل کے کہہ دے ہوں حضور دا جواب نہیں جواب رہن دے. تو لا جواب نو لا جواب رہن دے. حضور دا جواب نہیں جواب رہن دے. چمبا تے چمبیلی پھول ہور بے شمار نے تھاؤں تھائی سب ناندے سونے میں کار نے. پر سونے مصطفیٰ نو تو گلاب رہن دے. پر سونے مصطفیٰ نو تو گلاب رہن دے. تو لا جواب نو لا جواب رہن دے. حضور دا جواب نہیں جواب رہن دے. محشر دے دن جدوں دھوپ نے ستانا ہے ساڈے پیر سانو سینے نال لانا ہے. ساڈے پیر سانو سینے نال لانا ہے. تے کی کہنا ہے اللہ این میرے امتی حساب رہن دے. سبحان این میرے امتی حساب رہن دے. تو لا جواب نو لا جواب رہن دے. حضور دا جواب نہیں جواب رہن دے. آؤ نبی
پاک علیہ الصلوۃ والسلام دا مقام شان اور اس پیر دے امام نو سمجھ کے لے جاؤ، اس پیر دی شان تے عظمت نو سمجھ کے لے جاؤ۔ سونےو اگر اسی تورات نو ویکھیے، تورات دے اندر مثالاں ملن گیاں، اگر انجیل نو دیکھیے انجیل اندر مثالاں ملن گیاں، زبور اندر دیکھیے زبور اندر مثالاں ملن گیاں، اور جدو رب دے قرآن دیاں واریاں ہویاں، ہاں ہاں میرے رب نے میرے نبی دی زندگی دا ایک ایک لمحہ بیان کر چھڑیا ہے۔ آؤ ذرا قرآن کو سوال کریے، قرآن میرے نبی دی زندگی ذرا بیان کر، ہاں قرآن آندہ سوال کرو، تسی سوال کرو میں جواب دے آنگا۔ اسی آنے قرآن سانو نبی پاک دے اخلاق دا تے دسنا، قرآن آندہ بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ میں پوچھیا قرآن میرے نبی دی کملی دا تے دسنا، قرآن آمدہ یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علی ورتل القرآن ترتیلا۔ میں پوچھیا قرآن میرے نبی دی سرداری داتے داسنا، قرآن آمدہ یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم۔ میں آکھیا قرآن میرے نبی دے زبان داتے دسنا، قرآن آمدہ والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ میں پوچھیا قرآن میرے نبی دے چہرے داتے دسنا، قرآن آمدہ والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلى وللآخرۃ خیر لک من الاولی۔ قرآن میرے نبی دی چمک دا دس تے قرآن آمدہ قد نرا تقلبا، ہائے منو یاد آگئے شاہ عبد الغنی رحمت اللہ علیہ وہ اپنے ہی انداز پڑھیا کر دے سن، قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا۔ سبحان اللہ۔ تے مولانا حسین شیخ پوری سب کو رحمت اللہ علیہ وہ ادھا ترجمہ انج کرے یا کر دے سن، مکے چن چڑیا جگ لو ہوئی، کیا ہے کتھے چڑیا؟ بولو کتھے چڑیا؟ کوفے چڑیا، بغداد چڑیا، اور انڈیا دے شہر بریلی چڑیا، دیوبند چڑیا؟ نا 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 نا، مکے چن چڑیا جگ لو ہوئی تے کالے کفر دی رات مکون آیا تے راہ پلیاں جاندیاں رایانوں گلی باغ
بہشت وخون آیا تے غوطے کھاندے بحرے ظلمات اندر ہاتھ پا شفقت بننے لون آیا سانو دیو مبارک آن لوگو ساڑے ستڑے لیخ جگون آیا تے اگلی گالا کی کر دینے ہم میرا نبی امام سبحان اللہ ہم میرا نبی امام امام دا میور درود سلام دا جڑا جڑا امام ماندا ہے نا انہوں انال بولے گا ہم میرا نبی امام بول کے بوئنج نہیں جڑا جڑا امام ماندا ہے وہ بولے ہم میرا نبی امام امام ماندا میور درود سلام ماندا حکیم میں جے غلام ماندا سر سجدہ شفقت سے رائے آؤ ذرا آخری گل سناواں تے گھر مکاواں تیرے او میرے محبوب پیغمبر جناب محمد یہ بات صحیح کرو سا کھچ رہے ہیں یہ بات صحیح کرو نبی پاک علیہ السلام آپ دا شان آپ دا مقام اور یار اینا آلہ نبی انہوں چھڑ کے ہور امامہ پیچھے انہوں چھڑ کے ہور پیر آؤ ذرا ویکھے آجے آمینہ دے لال دنیا تے اتے تشریف لے کے آئے نے ذرا مختصر میرے ذرا دھیان کرے آجے تیرے اور میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام اللہ دے پاک پیغمبر دنیا تے تشریف لے کے آئے نے ہر پاسے خوشی خوشی دا سمائے ہیں اللہ دے پاک پیغمبر ماں آمینہ دی گود دے اندر تشریف فرمانے تے ماں آمینہ انج اللہ دے نبی دے چہرے والوے خریانے عرشاں والے یا ربا انہا سونا پتر دیتائی اللہ انہا پیارے مکھڑے والا بیٹا عطا کیتائی پر مرضیاں تے عرشاں والے رب دیانے اللہ انہا پیارا بیٹا منو عطا کیتائی تے اللہ دا باپ عبداللہ دے آن تو پہلے ہی دنیا تو جا چکے آئے اللہ انہا سونا بیٹا میرے خامد نو ویکھنا بھی نصیب نہیں ہویا ایک پاسے بیٹے دا پیار تے محبتانے ایک پاسے بیٹے دیاں آم دیاں خوشیانے تے تجھے پاسے بداپ عبداللہ دے جام دا خام بھی بڑھاوے کاش اج میرے محمد دا باپ ہندہ علیہ السلام تے خوشیاں دا سمائی کو جو غور ہندہ پر مرضیاں تے مالک اللہ دیانے ادھر دائیاں آ رہیاں نے مکے دے اندر آ رہیاں نے تے آ کے لوکاں دے کرام دے وچوں چھوٹے چھوٹے بال لے کے جا رہیاں نے انج دائیاں ماں آمینہ دے گھر تشریف لے کے آن دیاں نے آ کے انج میرے آقا علیہ السلام نو چک دیاں نے انہا پیارا ایڈا سونا لالے تے جدوں سن دیاں نے ایدہ باپ تے دنیا تو جا چکے آوے ایدے یتیم بچہ ہے انج واپس آمینہ دی گود دے وچ رکھ کے تے اکے ٹوڑ جام دیاں ہائے ایتے مرضیاں مالک اللہ دیاں نے یار پتہ جینا یتیمی کنج دا دکھے انہوں پوچھو نا جنہ دے باپ دنیا تو ٹوڑ گئے نے نکے نکے بال نے ہوٹلام در کام کر دیاں
نظر آتے ہیں، لوکاں دیاں چڑکاں تے گالاں سندے نظر آتے ہیں۔ نکے نکے بچے نے اے سردیاں دیاں ٹھٹھر دیاں راتاں، رات چوکو چرستے اندر گرم آنڈے بیچ دے نظر آتے ہیں۔ انہاں نو سوال کرو نا، او میرے پتر کی گل ہے، انہاں سردیاں دیاں راتاں اندر گلیاں اندر کی کرنا ہے؟ تے رو کے آکھن گے اللہ والے ہو میرے تھے سر دوں باپ دا سایہ اٹھ چکے آوے، کمان والا باپ دنیا تو جا چکے آوے۔ اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام بھی یتیمی دی عادت دے اندر دنیا تے آئے نے۔ جیڑی دائی آندی ہے سن دیے بچہ یتیم ہے، انج چھاڑ کے ٹر جاندی ہے، تے آخر تے ماں حلیمہ آ گئیاں نے، انج آ کے مکے شہر دے اندر آ گئیاں، بچے تے دائیاں ساری لے گئیاں نے، ایکو یتیم محمد ہی رہ گیا ہوئے علیہ السلام۔ آ کے تے ماں آمینہ دی گود وچوں بچہ اٹھایا تے چک دیے تے ویکھ کے حیران ہو جاندی ہے، اتنا سونا اتنا پیارا تے اتنا پیارا بچہ ہے۔ تے پوچھ دی آمینہ انہوں لے کے دائیاں نہیں گئیاں، تے ماں آمینہ دیاں نے وے حلیمہ میرا محمد یتیم ہے علیہ السلام۔ ساریاں دائیاں یتیم سمجھ کے چھڑ کے ٹر گئیاں نے، تے انج ماں حلیمہ نے ماں آمینہ دے سپرد کیتا ہے، تے نس کے جا کے اپنے خامد کول گئیاں، آندیاں نے وے میرے سرتاج ایکو بیٹا رہ گیا وے پر ہے یتیم ہے، پر میرے سرتاج کی پوچھ دے جے اینا سونا بچہ ہے اینا پیارا بچہ ہے، انج جی میں چاند دا ٹکڑا زمین تے آ گیا ہوئے۔ تے حلیمہ دا شوہر کہن لگا وے حلیمہ آئیاں خالی ہاتھ جان نالوں بہتر تے ایوے کچھ نہ کچھ لے کے جائیے، چل یتیمی سے ہی کچھ نہ کچھ تے لب جے گا نا۔ تے انج ماں حلیمہ نے آمینہ دلال علیہ السلام نو پھڑے آوے اپنے سینے نہ لایا، انج جا کے سواری تے بین لگیاں نا، تے پاک پیغمبر علیہ السلام نو انج اپنی کمر دے نال بن لے آوے، تے انج اپنی سواری نو اٹھا رہیاں نے، پر سواری تے اٹھن دا نام ہی نہیں لے رہی، سواری نو اٹھا رہیاں نے پر سواری تے ہلن دا نام ہی نہیں لے رہی۔ غیبی آواز آئی ہوئے گی وے حلیمہ کی کرنی ہے، تینوں پتہ ہی نہیں پیچھے کنوں رکھ دیتا ہی، تینوں پتہ ہی نہیں سارے نبیوں دا امام ہے، تینوں پتہ ہی نہیں آیا سارے نالوں بعد اندر پریشانہ سارے نالوں بوتیاں لے کے آیا وے حلیمہ نو چوک کے اگے کریں گی تے پھر سواری ٹرے گی۔ انج ماں حلیمہ نے آپ علیہ السلام نو اپنی گود اندر رکھے آئے، انج وانگا میرے نبی دے ہاتھ نہ للائیاں نے، اللہ دی قسم او سواری جڑی ٹورم دے قابل ہی نہیں سی اٹھ کے تے دوڑنا شروع کر دیں دیئے۔ یہ آواز نہیں سٹے گیا، ہائے اینیاں شانہ والا نبی جڑا دنیا تے آیا یہ تے شانہ لے کے آیا ہے، مقام لے کے آیا ہے۔ منو یزدانی شہید سب کو رحمت اللہ علیہ یاد آگئے، وہ آخیا کر دے سن تے آخری تقریر اندر بھی انہاں کیا میرے آقا آئے تے انجی نہیں آئے، خالی ہاتھ بولو خالی ہاتھ نہیں آئے، میرے آقا آئے وضحا دا چہرہ لے کے آئے، آکھو سبحان اللہ،
میرے آقا آئے وضحا دا چہرہ لے کے آئے، علم نشرح دا سینہ لے کے آئے، وما رمیتا اذ رمیتا دے ہاتھ لے کے آئے، قد نرا تقلبا وجہک فی السماء دی پیشانی لے کے آئے، یا ایھا المزمل دی کملی لے کے آئے، یا ایھا المدثر دی چادر لے کے آئے، یاسین دی سرداری لے کے آئے، میرے آقا آئے آدم دی انابت لے کے آئے، نوح دی استقامت لے کے آئے، زکریا دا ذکر لے کے آئے، ہود دی ہدایت لے کے آئے، صالح دی صالحیت لے کے آئے، یوسف دا حسن لے کے آئے، میرے آقا آئے عیسیٰ دی عبادت لے کے آئے، بلال دے آقا بن کے آئے، اہل حدیث دے امام تے مرشد بن کے آئے۔ اللہ اکبر، زندہ باد۔ اور ساڑھے رہبر و مرشد کون نے؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ الف 1,24,000 وچوں، الف 1,24,000 وچوں میرے نبی دا شان کچھ ہو رہی ہے، موسیٰ ملی تورات انجیل عیسیٰ، پر شان قرآن کچھ ہو رہی ہے، موسیٰ کے کوہ طور پر لیکن موسیٰ کے کوہ طور پر لیکن عرشاں تے جانا کچھ ہو رہی ہے۔ ہائے اوتھے تک میرا امام ٹر گیا، میرا مرشد ٹر گیا، میرا پیر ٹر گیا۔ کوئی ہے انجدہ پیر؟ اور بولو تے صحیح، ہے کوئی انجدہ پیر؟ اہل حدیثو تانوں انجدہ پیر مبارک ہوئے۔ لوکاں تے انجدے بنائے نا کہ جدو چھاپا پیندا ہے وہ تو جعلی ہو جاندے نے، اس تو پہلے اصلی رہندے نے، ہے کہ نہیں؟ ہے بعض خبر چل دیئے فلانے جگہ سے، اکاڑے سے، قصور سے ایک جعلی پیر پکڑے گے، وہ پہلے اصلی سی، جدو میڈیا ہوندی ہے جعلی ہو جاندے نے۔ پر ساڈا پیر سبحان اللہ سبحان اللہ، او پیر جڑا ساری کائنات دا امام اعظم ہے۔ مینوں یاد آئے میرے آقا علیہ السلام معراج دے سفر تے گئے نا، سبحان اللہ، سیرت دیاں کتاباں چ لکھے ہے اللہ دے پاک پیغمبر آسمانہ تے گئے، انبیاء نال ملاقات ہو رہی ہے تے انج جناب یوسف علیہ السلام نال ملاقات ہوئی تے جناب یوسف علیہ السلام آپ اللہ دے پاک پیغمبر دے چہرے وال ویندے نے تے ویکھ کے تے کہن لگے ہم دے نے پیاریو میں اس تو پہلے سوچ رہا سا اللہ نے ساری دنیا نالوں حسین تے جمیل مینوں بنا دیتا ہے، پر اج میں تانوں ویکھ رہا ہاں میرے سارے بھلیکھے ہی ختم ہو گئے نے، میرے سارے لے کے ختم ہو گئے نے۔ اللہ نے تے ثابتوں سے آدھا حسین و جمیل تو آنو بنا دیتا ہے۔ ادھروں جناب موسیٰ علیہ السلام آندے نے، آ کے ملاقاتاں ہوئیاں تے بے کے تے جناب موسیٰ دیاں آنکھاں میں آنسو آ جاندے نے۔ جناب موسیٰ علیہ السلام نو سوال کر دینے سونے کی گل تو آڈیاں آنکھاں میں آنسو آ گئے نے تے جناب موسیٰ آمدے نے پیارے ہو میں اس گل تے اکھاں وچوں آنسو بہا رہا ہاں سونے آئے ثابتوں آخر اندر جے شانہ سب نالوں بوتیاں پا گئے جے آئے سب نالوں آخر تے جے عزتاں سب نالوں بوتیاں پا گئے جے یار آنا انہوں اپنا امام بنا لے آنا انہوں اپنا مرشد بنا لے آنا انہوں اپنا رہبر بنا لے
ہے تے کنج دا پیر تے مرشد بنانا ہے۔ اللہ دی قسم آمینہ دے لال علیہ السلام دی گل آ جائے پھر کسے امام دا نہیں سوچنا، پھر کسے شیخ دا نہیں سوچنا، پھر کسے امام دے فقہ، پھر کسے امام دا فتوہ، پھر کسے امام دا قول نہیں سوچنا۔ اللہ دے نبی دی گل آ جائے آمنا و صدقنا کہہ دینا ہے۔ آؤ ایک حدیث سناواں تے گل مکاواں۔ پیارے شیخ محترم تشریف لے آ چکے نے، آؤ ذرا مل کے ذرا درود پڑھو تے آخری حدیث گل مکاواں۔ تیرے او میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک پیغمبر کو ایک صحابی تشریف فرمان، نام انہاں دا جلیبیب رضی اللہ تعالی عنہ۔ اللہ دے پاک پیغمبر کہن لگے پیاریا جی اللہ دے نبی جی، آقا دے نے صحابی شادی ہو گئی ہے؟ نہیں اللہ دے رسول شادی نہیں ہوئی۔ فرمایا جانا انصار دا نوجوان کے او دے گھر دے اندر جا کے میرا پیغام سنا دے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے مینوں روانہ کیتا ہے، آقا دے نے اپنی بیٹی دا رشتہ میرے نال کر دیو، اپنی بیٹی دا نکاح میرے نال پڑھا دیو۔ انج ٹر پہ جا کے او دا دروازہ کھڑکا دیتا ہے، تین ساری اپنے گھر دے اندر کوئی نہیں۔ ایک عورت نے آ کے دروازے تو پوچھیا کون ہے دروازے تے دستک دین والا؟ اے جلیبیب رضی اللہ تعالی عنہ۔ ہم دینے اللہ والے ہو مینوں اللہ دے پاک پیغمبر نے روانہ کیتا ہے، آقا دینے اپنی بیٹی دا نکاح میرے نال پڑھا دے ہو۔ اے بی بی اپنے گھر دے اندر چلی جاندی ہے، تھوڑی دیر گزری نوجوان بھی آ جاندا ہے، آ کے آندا اللہ والے کیویں کھڑا خیریت ہے نا؟ اے جلیبیب کہن لگے میں گھرے تواڈے سنیا دے دیتا ہے، پیغام دے دیتا ہے، پوچھ لو جا کے۔ اے نوجوان گھر دے اندر آیا، آ کے آندا اللہ والی خیریت ہے نا؟ باہر ایک نوجوان کھڑا وے، اے اللہ والی آندی ہے سونے ہو اے نوجوان کہہ رہے آوے مینوں اللہ دے پاک پیغمبر نے روانہ کیتا ہے، آقا نے پیغام کلیا اپنی بیٹی دا نکاح میرے نال پڑھا دیو تے میرے سرتاج مہرام تے پریشان، ذرا ویکھو تے صحیح نا حالت کنج دیے، کپڑے پرانے پھٹے جے پائے ہوئے نے، رنگ بھی دا کالا جے آوے تے میں اپنی پھلا رنگی تھی میری کوئی کو بیٹی ہے، میں بڑے نازاں نال پالی ہے، بڑے نخریاں نال پالی ہے، والا میں ایویں نو اپنی بیٹی دے دیاں گی، میں ایویں اپنی بیٹی روانہ کر دیاں گی۔ اور گجراں والا والے ہو یار پتا جہنا انہاں بیٹیاں دے معاملے اللہ نے بڑے ہی حساس بنائے نے، ماں پیاں دے دل دکھ جایا کر دینے جدوں اپنیاں بیٹیاں نو انج اپنے گھروں باہر کڈ دینے تے ماں پے دعاواں کر دے رہ جاندے نے تے منظر تسی ویندے ہوو گے نا، باپ اپنی جگہ روندیاں نظر آ رہا وے، ماں اپنی جگہ روندیاں نظر آ رہی ہے، بہناں اپنی جگہ روندیاں نظر آ رہی نے۔ اج میں بیٹی نو پالیا بیٹی نو پڑھایا ہوئے، اج بیٹی کوئی ہور لے کے جا رہا ہوئے، بڑا حساس معاملہ ہوندا ہوئے۔ اے اللہ والی آندی ہے میرے سرتاج میں اپنی بیٹی نو ایویں روانہ کر دیاں گی، اے دنیا پسندر گلاں پہ کر دینے تے ادھر پردے اندر او نوجوان لڑکی بھی کھڑی ہے، انج نس کے اپنے امی ابو کو لا جاندی ہے، آگے آندی ہے ابو نہ جایا جے انہوں انکار کرن واسطے نہ جایا جے، ابو میں ہاتھ جوڑ کے ترلے کرنیاں، ابو نہ جایا جے انکار نہ کرے آجے، ابو نہ انکار کرے آجے، ابو جی اے نہ ویکھو آن والا کون ہے، اے ویکھو بھیجن والا کون ہے، ابو جی اے نہ ویکھو اے دی حالت کیفیت کی ہے، ابو اے ویکھو انہوں کلیا کیڑی ہستی نے میں سونے ہو مینوں چھیتی نہ نکاح پڑھا دیو، ابو چھیتی نہ میرا نکاح پڑھا دیو، ابو چھیتی نہ میری رخصتی کر دیو، میں
جان واسطے تیار ہاں کتے اللہ دے نبی دی خلاف ورزی نہ ہو جائے سونے شان اے آ مقام تے میرے نبی دا بڑا ہے پر مزہ تائیں نبی پاک علیہ السلام دی گل مان لی جائے مزہ تائیں اس نبی نو اپنا پیر بنا لے مزہ تائیں نو اپنا رہبر بنا لے مزہ تائیں نو اپنا مرشد بنا لے مزہ تائیں نو اپنا پیر طریقت بنا لے انہوں اپنا رہبر شریعت بنا لے اور خدا دی قسم جے اور دنیا دے ناتے تعلق دے ساری تھے رہ جانے پر میرے نبی دا نال رشتہ انجداوے میرے نبی دا تے پیار انجداوے میرے نبی دی تے محبت انجدیے جنہ کل قیامت دے دن بھی اللہ دے دربار دے اندر سجدے پہ جانا ہے تے سجدے ٹک ٹک کے تے ساڑیاں سفارشاں کرنیاں نے سجدے ٹک ٹک کے ساڑیاں واسطے دعاواں منگنیاں نے تے میں ترجمہ انج کر جاواں دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا اور چوکے چوکے اڈیاں لوکی ویکھن گے شام والا کون آیا شام والا کون آیا جد پیر میرے اور جد پیر میرے کنہ دے پیر اہل حدیثاں دے پیر نے ہاں رب کبریا دی قسم ہے اور کسی نے کسی در نو مان لیا کسی نے کوئی چوکھٹ پھاڑ لئی کسی نے کوئی چوکھٹ پھاڑ لئی اللہ ساڑھے کل کوئی اور چوکھٹ نہیں اللہ در ساڑھے کل تیرا آگے آوے بلہ من عبداللہ علیہ السلام دا آگے آئے دن حشر دے دن حشر دے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا چوکے چوکے اڈیاں لوکی ویکھن گے شانہ والا کون آیا جد پیر میرے جنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا اوتھے کو سردائی کہو سی جتھے سونا جلوہ فروزو سی جس جام کو سردہ پی لینا ان رب نے تے اپنا بنا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا آخری جملہ رہا سنے آئے میں منیا جنت باؤں سونی پر اس دن اس تے عروجو سی پر اس دن اس تے عروجو سی کس دن جد اس وچ میرے آقا نے جد اس وچ میرے آقا نے سنیارا ڈیرا لا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا آؤ انہوں اپنا پیر بنا لئیے انہوں اپنا رہبر بنا لئیے انہوں اپنا رہنما بنا لئیے سونے اسی امامہ دی عزت دے بھی قائل ہاں اللہ دی قسم اٹھا کے کہاں گا قسم اٹھانی نہیں چاہی دی لیکن یقین دہانی واسطے ہاں اسی امام ابو حنیفہ دی عزت کرنے ہاں انہاں دی جوتی ساڑے سر دا تاج ہوئے گی امام شافی دی عزت کرنے ہاں امام مالک دی عزت کرنے ہاں امام احمد بن حنبل دی عزت کرنے ہاں شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دی عزت کرنے ہاں انہاں دی عظمت نو سلام بھیجنے ہاں شیخ عبدالقادر جیلانی تو علی حجبیری رحمت اللہ علیہ انہاں دی عزت کرنے ہاں لیکن روکو ساڑی دعوت ہے امامہ دی عزت اپنی جگہ امامہ دا مقام اپنی جگہ اولیاء اللہ دی
دی عزت اپنی جگہ، انہاں دا شان، انہاں دا مقام اپنی جگہ، اور آمینہ دے لال دے آ جان تو با نہ کسے امام دا فتوہ چل سکتا ہے، نہ کسے امام دی امامت چل سکتی ہے۔ رب کبریا دی قسم ہے، جب تلک زندے رہاں گے آمینہ دے لال دے عزت تو کی شان بیان کرتے رہاں گے، رب دا قرآن سناندے رہاں گے انشاءاللہ۔ اور اے ہو اہل حدیث دا منہج قرآن حدیث آمینہ عبد العال علیہ السلام نو صحیح معنی دے اندر سمجھیا جائے، جنہاں تے رب بھی درود و سلام دی برخہ نازل کر رہا ہے، وہ کوئی عام نہیں، انہاں دی شان مقام سمجھی جائے، اور شان اے وے کہ آپ نو پیر منیا جائے، اے نہیں آقا علیہ السلام دا کلمہ پڑھن تو بعد پیر کوئی ہور چون رہا ہے، نسبت کرے ہور جوڑ رہا ہے، بیعت کسے ہور دے نہ ہو رہا ہے، رہبر کوئی ہور منیا ہے، کنا تعلق کرے ہور جوڑا ہے، نہ